اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ محبت نال پڑھو صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ نبی سونے نشان پڑھسن سے پہلے ان کے بعد مولا امام حسین نشان محبت نال جاگو سبحان اللہ سارے نبیاں دا نبی تو امام سونیا سارے نبیاں دا نبی تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تینوں رب نے کول بلایا ہے تیرے واسطے جہان سجایا ہے او کیتا رب نے تیرے نال کلام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا سارے نبیاں دا تو امام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا تیرے ورگا حبیب کوئی آیا نہیں او یار اے ہو جے رب نے بنایا نہیں او ہوئی تیرے تے نبوت تمام سونیا لکھاں تیرے تے درود تے سلام سونیا محبت نال جاگو سبحان اللہ ہر شان دی زین حسین جو ہے ہر شان حسین کو صد مارے ایمان دا بیڑا بڑھدا ایمان حسین کو صد مارے ہر مسجد عامر رو پئی ہے آذان حسین کو صد مارے جدا ظلم یزید نے عام کیتے قرآن حسین کو صد مارے پوچھ دین دا شبیر کنو مسلح دے پتر کوہا چھوڑے توڑے ہن معصوم ہتاتے جا دل تیران تو چڑوا چھوڑے مولا حسین نشان پڑھتا کھڑا سی محبت نہ جاگو سبحان اکبر دے جگار تو پھل چھکتے کربل میدان کما چھوڑے قرآن سناتے سانگیوتے رنگ سانول دین کلا چھوڑے تعارف امام حسین سے اکبر دا میں بابا ہاں تے غازی میرا ویرے ایک دین دی خاطر چھوڑ آیا میں نانے دی جاگیر جڑا نیزے تے قرآن پڑھن او خون دی وط تاثیر دنیا میں کو حسین آدی میرا نام پیر شبیر آگو تو محبت نال سبحان اللہ واہ واہ حسین تیرا
او رب شان ہے ودھایا ہس ہس کے راہ خدا وچ گھر بار تیں لٹایا واہ واہ حسین تیرا او رب شان ہے ودھایا ہس ہس کے راہ خدا وچ گھر بار تیں لٹایا تے کو ہے امڑی زہرا پیگھے دے وچ سمیندی او یاسین کل ہو واللہ توہا دی لوری دے دی توں بھی قرآن رب دا توں بھی قرآن رب دا او تیران دے وچ سنایا ہس ہس کے راہ خدا وچ گھر بار تیں لٹایا افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا سمجھئے دا کچھ سبحان اللہ افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا امام الانبیاء ہے نانا حسین کا ایک پل تو تھی فقط حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا نانا نبی محمد ہم اونڈھیات چیندا او کملی دے وچ لکاتے چم پیا کھدیندا افسوس ظالماں کو اے بھی نہ یاد آیا ہس ہس کے راہ خدا وچ گھر بار تیں لٹایا اے گال آج تک راز وچ ہے کہ کتنا لطف نماز وچ حسین سجدے تو سر نہیں چایا حسین اج بھی نماز وچ پڑھدا رہا نمازاں مولا حسین پیارا پڑھدا رہا نمازاں مولا حسین پیارا تیرا تو زخمی زخمی توڑے بدن ہسارا سر تن تو کیا جدا پر او سر سجدے تو نچایا ہس ہس کے راہ خدا وچ گھر بار تیں لٹایا بلا تاخیر واجد خوش الحال شیریں بیان اور عاشق رسول سرمایہ اہل سنت فخر اہل سنت مجاہد اہل سنت حضور علامہ مولانا قاری محمد عثمان قادری صاحب اپنے خصوصی خطاب کنو تو ہر اثر دل مستفید فرمے سن تمام دوست کوئی زبان خموش نہ رہے ذوق شوق نہ رہے نعرہ سنوتا پتہ لگو شاق مصطفیٰ کو کہ آیا خطاب تو شروع تھی چکے نہ سنگھار بیٹھے سے نعرہ تکبیر اجانوی آخری بندے ہوئے بیٹھے چھے نعرے دی چس نہیں ناری ماری ہوئے نعرہ ناوے ماریا نعرہ تکبیر جتنی اللہ نے طاقت دیتی ہے حسین دے ناتے